الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على الرسول النبي الأمي المكي المدني العربي القرشي الهاشمي سيدنا ومولانا أبي القاسم محمد. کوشش کرو صلوات باواز بلند پڑھو سارے حضرات. وعلم لأمه وكاشف غمه ودافع همه. پروگرام ہوئے تو مولا دی عظمت دا بھی ایک جملہ الذي هو زينة المسجد والمنبر فات الأهد والبدر والهنين والخيبر ساق الحوض والكوثر علي أمير المؤمنين نعرہ حیدری ولعنة الله على أعدائهم ومنكر فضائلهم وغاصب حقوقهم. أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم أزلفت الجنة للمتقين. بلند صلوات. دعا ہے مالک لحظات عبادت شمار فرمائے. جتنے جتنے حاجات رکھ دیو اس ذکر دا صدقہ کوئی مومن بھی اس عظیم دربار تو خالی دامن واپس نہ جائے. ہر مجلس دعا ہے وقت کہیں بھی کہیں دنیا دے غم نہ ہوئے. چڑی اکھ آل محمد دی مظلومیت بستی ہے. عزت مآب واجب الاحترام سادات و مبینین
خوش نصیبی خوش بختی کہ مالک نے اس لمحے تساں جیسے با معرفت مومنین دیاں زیارتاں میرے حصے چ رکھیا۔ ظاہری جداں کوئی خطیب نواں آوے تو سامعین واسطے تھوڑی پرابلم ہوندی اور شاید پڑھن والا بھی تھوڑا مونجا ہوندا ہوئے، مگر میں گھبراون والا نہیں جو میرا نام مختار سقفی ہے، میں کوئی تھکاون والا بندہ ہی نہیں۔ تہاڈی طبیعت ساتھ دے وے تو چند گزارشات میں عرض کراں۔ ایک صلوات ایسی پڑھو میں سمجھاں، جتنے بیٹھے ہو مطمئن بیٹھے ہو آل محمد شان تلاوت سے۔ ہر کوئی جنت طلبگار ہے، جنت دا خواہش مند ہے، بلکہ انج بھی آکھ سکدا کچھ لوگ خود جنت دے ٹھیکیدار بن گئے۔ جنت میری، جنت میری، جنت میری، بلکہ کچھ لوگ آدھیں قرآن چاہو تو میں تو کو جنت لکھ دینا، تو سب گھبرائے تو نہیں بیٹھے جی، میں جنت لکھ دے۔ اس بیچارے کو اپنا پتہ نہیں جو خود بھی اس جنت ونجنا ہے، یہ جنت نہیں ونجنا۔ یہ ہر کوئی جو آدھے جنت میری، جنت میری، جنت میری، قسمت نال کٹھے ہو گئے ہیں۔ علمی اور نورانی ماحول میرے سامنے ہے، چیز ہے کہ میں اپنے آپ کو جنتی آکھاں تے دوسرے کو جہنمی آکھاں۔ جی تورا پروگرام ہوئے تو خودی میں جلدی جلدی خود قرآن تو نہ پوچھوں، قرآن تو ڈسا جنت ہے کہ اندھی۔ مہربانی مہربانی مہربانی، سارے بولو جی حیدری۔ مالک فرمائے دے قرآن پڑھو، قرآن قرآن دسیسی بھی جنت کس دی ہے۔ اگر ظاہر قرآن کنو اوہو پچھ سی جڑا قرآن پڑھدا بھی ہے، تو جے قرآن پڑھنا ہی نہیں، وقت ہی نہیں، تو جس بندے مخصوص کیتے قرآن مردے واسطے، او کو کیا پتہ بھی جنت کے لیے ہے۔ میں کچھ گزارش کریں دا بیٹھا، اہل علم احباب تشریف رکھ دے ہو۔ ہاں جی جڑے بندے بابا جی قرآن پڑھنا ہی نہیں، او کو کیا پتہ بھی جنت کس دی ہے۔ جس بندے نے قرآن کو مخصوص ہی کیتے مردے واسطے، میت واسطے، چلو تسلط فکندہ پہ میں کنجوسی نہ کر رہا، بلکہ انج بھی آکھاں 95% لوگ وہ بھی مردے واسطے قرآن پڑھ دے نہیں بلکہ پڑھوین دے، قرائے دے پڑھوین دے آکھ سکتا ہے۔ اویں مولوی چنگے نہیں لگ دے، مولوی چنگے نہیں لگ دے۔ کسی دی ڈیتھ ہوئی، میت ہوئی، جا بیٹا مدرسے مول صاحب کو آکھ پالیں کو نال لیا دے قرآن دے پارے چیا، اس مردے دے میت دے سراندی بہ کے قرآن دی تلاوت کریں۔ میرے بھائیوں کتنا شرمندہ ہو سی وہ میت جڑا خود پوری زندگی قرآن دے قریب ہی نہیں آیا۔ جزاک اللہ جی، جڑا خود پوری زندگی قرآن دے قریب ہی نہیں آیا، کتنا شرمندہ ہو سی وہ میت جس دی سراندی بہ کے ہون طالب علم مولوی صاحبان قرآن دی تلاوت پہ کر دیں۔ بزرگو بھائیو جڑا بندہ 80-90 سال دی عمر اس دنیا تو گزر دے، کم و بیش 50 افراد اپنی فیملی دے چھوڑیں دے، 8 بیٹے بیٹیاں، یہ تو آج کل ماڈرن دور آگے تے بال گھٹاون لگ گئے لوگ، اس سب کا کر دیکھو 8 بیٹے بیٹیاں پوتے پوتیاں نواسے نواسیاں، یعنی جڑا بندہ 80-90 سال دی عمر گزر دے، کم و بیش 50 افراد اپنی فیملی دے چھوڑیں دے۔ یار کتنے افسوس دی بات ہے، انہاں 50 ایک بھی ایسا نہیں چھوڑیا جڑا سراندی بہ کے قرآن دی تلاوت کر سکے۔ بھئی کم از کم ایک تا ایسا بناون جڑا تیری سراندی بہ کے قرآن دی تلاوت کر سکے۔ او جی میں بچے دی بڑی تربیت بھی کرے نا، اچھی تربیت بھی کرے نا،
5 लाख रुपए महाना खर्च मेरे बेटे दा। कोई भाई नाराज ना हो वंजे, मैं चाहना मेरी कौम, मेरे मजहब, मेरे मसलक दे बच्चे आला तालीम याफ्ता होवेन, आला ओहदे ते मनसब ते फायज होवेन। मगर याद रख 5 लाख रुपए फीस, मेरे पुत्र दा मोबाइल तो देखो, मैं 2.5 लाख रुपए का गिन दिता। मेरे पुत्र दी पेंट तो देखो, कवड़ी दे तो नहीं पे तुसा। मेरे बचड़े दी पेंट तो देखो, मैं गैर मुल्क तो मंगवा देती है। भाई 5 लाख रुपए जो अपने बेटे दे खर्च करेंदा पई, मेरा भाई, मेरा बुजुर्ग कहीं जिंदगी ते को इतना साथ दिते कि एक मरतबा अपने कोल भी ला के इतना तो पुछ मेरा बच्चा, इतना जो मैं तेरे उते खर्च पिया करे ना, एक मरतबा सूरह फातिहा दा पढ़ के सुना, मेरे बाद फातिहा ही पढ़न जोगा है या कोई ना। सारे बोलो हैदरी। हाँ हाँ भाई मेरे वास्ते मेहरबानी, सलामत रहो, जड़े जिक्र दी जीनत बन दे, फातिहा भी पढ़न जोगा है या कोई ना। वक्त ही कोई नहीं, टाइम ही कोई नहीं। चलो तसल्लुत की एक जुमला और गुजारिश करा, मेरे सामने बुजुर्ग तशरीफ रख दें, दुआ फरमेसन। मेरे को अपना बचपना आगा जी याद है। सारे बुजुर्ग दादा जी रात को सुमदे ले, ज़ाहिर वड्डे वड्डे हवेल होंदे अनवेड़े, उतरे ही उथई ते डोतरे ही वो सारे उथई। हूँ टाइम ये बीमारियां तो हन को ना केबल ते ना डिश ते ना मोबाइल, ये जड़े अजकल। हाँ जी, और ये देखो ये सूरत हाल थी चुकी, अजकल इतने हालात पहुँच चुके हैं। वो के बुजुर्ग के करेंगे सुनते वेले उसा को पोते पोतियाँ नवासे नवासियाँ सारे बच्चे को कट्ठा च करे ना, ते अच्छे अच्छे किस्से सुना में ना, कुरान दे किस्से, अंबिया दे किस्से, इमाम मासूमीन अलैहिस्सलाम दे अहवाल, रिश्तेदारी दे हुकूक, सिला रहमी, हुकूकुल्लाह, हुकूकुल इबाद दियां बातां सुनेंगे। ये जान दे बुजुर्गों को नींदर लेट आंदी है ते बच्चे को जल्दी आवेंदी है। बुजुर्ग गाल सुनेंदे रह वंजन। हाँ यह वजह है कि बाल सुनते सुनते सम वेंदे हन, बुजुर्ग सुनवेंदे समवेंदे हन। सारी रात बालां दी भी इबादत च गुजरती है, डाडे दी भी इबादत च गुजरती है। ते हुण तो माशाअल्लाह ज़माना इतनी तरक्की कर गया है मेरे जवानों, इतना ज़माना तरक्की करके सुमहन वेले पीओ अपना मोबाइल चाहिए पिया होंगे। ये मैं तुहाडे इलाके की गल नहीं बैठा करदा, मुल्तान दे परहां दी बैठा करदा। पीओ अपना मोबाइल, पुत्र अपना मोबाइल। इतनी दूरी हो चुकी है, बेटे बाप को चुक गल पूछनी होवे जुरत नहीं आके पूछे, उतो मैसेज करें दे अब्बा खाना खासो, तो को नींदर तो नहीं आवन लग गई, बाबा दफ्तर वेसो। हाँ मेरा बुजुर्ग मेरा जवान कुरान नाल दिल कुरान नाल। हुण पिछले भाई खास कर खब्बे पासे वाले दे पिछले परेशान थे बैठे, शायद मुख्तार सफ़ी आया ही पहली मरतबा है, शायद साले सवाब दा मुनकर है, शायद आखना चाहते भी मुर्दे दे सिरां दी बह के कुरान दी तिलावत नहीं करनी चाहिए ना। मेरे बुजुर्गों भाइयों, इस साले सवाब दा इनकार नहीं, मगर फैसला तुहाडे ते है। जिस कुरान दे जरिए साडे मुर्दे तक सवाब पहुंच सकता है, उस कुरान दे जरिए साडा मुर्दा ज़मीर जिंदा नहीं हो सकता। नाराए तकबीर, अल्लाहु अकबर, नाराए रिसालत या रसूल अल्लाह, नाराए हैदरी या नाराए उम्रे दराजी उलमाए सालिहीन बुलंदतर सलावत अल्लाह सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद। मौला सलामत रखे तो आकूं सारे बारे उम्मे ही आदन जड़े मौलवियां दे प्रोग्राम होने ठड्डे होंदे, बंदे ढेर सारे बैठे हो, जे नाराज ना हो। सलवात इतनी बुलंद पढ़ो जितना दिल च मवद्दत सैयदा बुलंद है। सारे कुरान नाल दिल, कुरान और नबियां दे सरदार फरमांदे ने या अबाजार अलैका बितिलावतिल कुरान, ऐ अबूजर कुरान दी तिलावत कीती कर, कुरान दी तिलावत। इस वास्ते कि मासूम फरमाते जेड़े घर च कुरान दी तिलावत होवे उस घर तो एक नूर बुलंद होता है,
اس گھر تو ایک نور بلند ہوندے جیڑا نور آسمان نال ٹکر کھاندے اللہ تے ملائکہ دن مالک نور کیسا نورانیت کیسی روشنی کیسی آواز قدرت آندی ہو میرے ملائکہ غور نال دیکھو زمین تے غلام علی قرآن بیٹھا پڑھ دے ان بعض بھائی گالو مجھے بیٹھے نبی مول سے پہلی دفعین ماہ رجب المرجب ہا مولد میلاد سنا من ہا بہت ساریاں مخصوصی ہن مولد ولایت سنا من ہا میں قرآن کیوں بیٹھا سنے نا قرآن اس واسطے بیٹھا دا قرآن پڑھ سے تے کو پتہ لگ سی توحید کیا ہے قرآن پڑھ سے تا تے کو پتہ لگ سی رسالت کیا ہے قرآن پڑھ سے تا پتہ لگ سی دنیا چامن دا مقصد کیا ہے قرآن پڑھ سے تا تے کو پتہ لگ سی مالک نے تیرے واسطے حلال کیا قرار دیتے قرآن پڑھ سے تا پتہ لگ سی مالک دی ناراضگی کیسے چاہے قرآن پڑھ سے تا پتہ لگ سی حقیقی ولایت کیا ہے قرآن پڑھ سے تا پتہ لگ سی او ہستی کہہ رہی ہے جیری حالت رقوت زکاة دے دیئے اللہ ولایت آیتی سند بنا کے قرآن دی آیت نازل کرنا ہے قرآن پڑھ سے تا پتہ لگ سی قرآن نال دلہ میرا جوان قرآن قصے کہانیاں بناوٹاں چھوڑ یا قرآن نال دلہ یا چودہ دے فرمان نال دلہ ہاں قرآن پنجویں سرکار حضرت امام محمد باقر علیہ السلام میرے مولا نے اپنے گھر دا قبلہ جی کوئی ایسا شیڈول بنایا ہویا ہا کہ اتنی دیر اس بندے تلاوت کرنی ہے قرآن دی اتنی دیر اس کرنی ہے یہ وجہ ہے کہ پنجویں سرکار دے گھرو 24 گھنٹے قرآن دی تلاوت دی آواز آتی ہے امام او ہوئے جن دے گھرو 24 گھنٹے قرآن دی تلاوت دی آواز آوے تے منن والا غلام او ہوئے جڑا صرف جمدہ کھڑا ہوئے برکت واسطے سویرے سویرے نا قرآن نال دلہ خدا را قرآن نال دلہ بڑے بڑے گھر بنے دے ہو میں وینا دریائی علاقے دیہاتیں جی آج کر لے دے ہو بڑے بڑے بنگلے بڑے بڑیاں کوٹھیاں اچھی بات ہے اچھا گھر ہونا چاہیے دے دین اسلام منع نہیں کریں دا اچھا گھر ہوئے اچھی سواری ہوئے اچھا لباس ہوئے مگر ہر بندہ چاہتے میرا گھر نورانی ہوئے گھر منور ہوئے گھر روشن ہوئے بڑے بڑے بلب لیں دے فانوس لیں دے سرچ لائٹ لیں دے گلوب لیں دے کیوں رات دے 12 جو ہمیں نہیں میں پتہ لگے دین دے 12 بجے کھڑے میرا گھر نورانی ہی نورانی ہوئے جے تو سے گھبرا نہیں گئے ہر امیر غریب واسطے مختار سقفی ایک نبیان دے سردار دی زبانی ایک عمل گزارش کرنا چاہتے نبیان دے سردار فرمے دینا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والا اگر چاہنے تیرا گھر نورانی ہوئے گھر منور ہوئے گھر روشن ہوئے وہ صرف بلب دے گزارا نہ کر گلوب دے گزارا نہ کر فانوس دے سرچ لائٹ دے گزارا نہ کر بلکہ سرکار فرمیتے نوّروا بیوتکم بتلاوت القرآن اپنے گھر کو منور کرو قرآن دی تلاوت نہ قرآن دی تلاوت نہ قرآن نال دلہ قرآن نال ایک بھی یہ جملہ میرے ذہن چاندہ پھر یہ قرآن میرے مولا دا فرمان سنے تو سا مولا امیر المومنین حضرت علی علیہ السلام سرکار فرمیندن اگر میں چاہواں اللہ میرے نال کلام کرے تو میں قرآن پڑھتا ہوں گھبرا گئی ہو میں قرآن پڑھتا اگر میں چاہواں اللہ نال کلام کرا یہ سنی ہوئی بات ہے تو میں کیا کریں نا نماز پڑھتا کلام اوہو چنگا لگ دے پتہ ہی ہوئے میں آدھا کیا کھڑا میں کچھ گزارش کر دیا بھئی اللہ جو میرے نال کلام کریں دا پہ میں کو پتہ تو ہوئے قرآن آدھا کیا ہے میں نماز کھڑا پڑھتا اللہ نال کلام کھڑا کریں نہ دے میں کو پتہ ہی نہ ہوئے جو میں آدھا کے کھڑا بھئی کم از کم میں کو نماز دے ترجمے دا پتہ ہوئے میں کیا کھڑا آدھا گھبرا گئے میرا خیال ہے تو سو میرا بھائی مجلس چاستہ نام نہیں مجلس واہ واہ دا نام نہیں مجلس سینکڑیاں دیگاں بڑامن دا نام نہیں مجلس تربیت گاہ ہے
مجلس درسگاہ ہے سارے مومنین نے عزاداری دے کروڑا اربا خربا روپے خرچ کیتے معذرت نال ہر آمن والا واعظ ہر آمن والا خطیب ہر پیش نماز ہر مومن جوانو توجہ رکھنی ہے ہر بندہ ایک دعا منگ دے اللہم کل ولی کل حجت ابن الحسن جن راز نہ ہو وہ میرے کتنے لوگاں کو اس دعا دے مطلب دا علم ہے زندگیاں گزری انسانیاں بھئی اس دعا دا مطلب کیا ہے دعا جو منگدہ کھڑا اللہم کل ولی کل حجت ابن الحسن میرا جوان عبادت کو عادت نہ بنا معرفت والی کر پتہ تو ہوئے کہ کھڑا تھا بسم اللہ الرحمن الرحیم پردہ کھڑا میں کو خبر تو ہوئے اس کا مطلب کیا ہے قرآن نال دلہ قرآن نال یاد رکھو اور کچھ لوگ آدن بیماری نہیں چھوڑیں دی تکلیف نہیں چھوڑیں دی ایک بیماری چھوڑیں دی ہے بھئی پکڑ بین دی ہے بھئی چھوڑیں دی ہے بھئی پکڑ بین دی ہے میں لاہور گیا میں اسلام آباد گیا میں کراچی گیا میں اسپیشل جہاز کر کے پاکستان تو باہر گیا بیماری نہیں چھوڑیں دی اگر تو پروگرام ہوئے اپنی زبانی نہیں کل ایمان دی زبانی ہر بیماری دا علاج میں گزارش کرنا چاہنا تو آنے تے میرے مولا امام المتقین فرمیدن مسلمان کلمہ گو اگر گھر بیماری ہے گھر تکلیف ہے بد گھبرامن دی ضرورت نہیں سرکار فرمیدن وَاسْتَشْفِعُوا بِتِلَاوَةِ الْقُرْآن میرے مولا فرمیدن قرآن دے ذریعے شفا حاصل کرو قرآن دے ذریعے اس واسطے کہ ہر بیماری دا علاج ہے قرآن میرے مولا فرمیدن اگر کسے مردے تے قرآن چنگا لگدا پہ یا کوئی لطیفہ سنا وہاں ایک صلوات اگلے پچھلے پڑھو میں سمجھا سارے مطمئن بیٹھے والے محمد شان تھے یہ گزارش کریں دا پیام ہاں جی بیماری تکلیف مولا فرمیدن اگر کسے مردے تے بھی قرآن جتنی طاقت ہے کسے مردے تے بھی سورہ فاتحہ دی تلاوت کی دی جائے اور مردہ زندہ ہو بنے گھبرامنا نہیں قرآن اتنی طاقت ہے جو مردے زندہ کر سکتا ہے بھئی 24 گھنٹے کم از کم آدھا گھنٹہ اپنے بچے جوان نوجوان تے لازم قرار دے قرآن ساری بخشش دائی ہوئے سامان میرے بچے میرے جوانوں جتنے بیٹھے ہوئے میرا پیغام ہے تمہارے واسطے اگر تسا قرآن پڑھنا شروع نہیں کیتا آج تو قرآن پڑھنا شروع کرو قرآن پڑھنا تو یہ میرے بزرگ بیٹھے ہو معذرت نہ بیٹا سمجھ کے میں گزارش پیا کریں نا اگر تسا بھی قرآن نہیں پڑھا قرآن پڑھنا شروع کرو تو ساکھ سو عجیب بات ہے بھی مختار سکھوی عجیب مولوی ہونے اس بڑھے پہ جو ساکھوا دے قرآن پڑھو نہ ساری آنکھ کم کریں دیئے نہ سارا حافظہ کم کریں دیئے نہ ساری سماعت کم کریں دیئے اسا ہن قرآن پڑھوں تو فائدہ کہ ہو سی معصوم فرمیدن تو پڑھنا شروع تا کر سرکار فرمیدن تو پڑھنا شروع تا کر مولا آقا اسا قرآن بڑھے پیج پڑھنا شروع کروں تے قرآن پڑھ نہ سکوں تے اس دنیا تو گزر ونیوں تو فائدہ کہ ہو سی معصوم فرمیدن ہوں دا بڑا فائدہ ہے جڑا تیرے وارث تے کو کلہ قبرے چھوڑ کے آویں دن تے کلہ ہونے قبرے آواز قدرتہ دیو میرے ملائکہ جاؤ اس قبرے میرے بندے کو قرآن پڑھاؤ جو میرے بندے کو قرآن بڑا پسند ہاں قرآن دیکھو ایک لمحہ لگ دے انسان دی زندگی بدلڑ واسطے جڑے ظاہر بیٹھے ہو مولا دوبارہ گھر بچے جڑے نہیں گئے خواہش رکھ دے ہو مالک عطبات عالیات یا زیارتہ تو آنے نصیب کرے قبلہ جی ایک قم المقدس بیوی دے حرم دے پچھلی سائٹ دے جڑی نہر ہے پولے آنچی ہوتلے بی بی ان دے نال ہے قبرستان ہے اس قبرستان ہے ایک مقبر ہے تو سب تھا گئے ہو تو میں بس کر دے ہو اتھا ایک قبرستان ہے اور بھئی جان دے وچ ایک مقبر ہے حافظ قاسم رضا دے نام دا توجہ رکھ رہی ہے حافظ قاسم رضا دے نام دا انہوں نے بارے لکھ دیں کہ وہ پڑھے لکھے بالکل نہ قرآن عربی کچھ بھی نہ جان دیں وہ کسی شہزادے دی زیارت تے گئے ظاہر قم المقدس تقریباً ہر گلی دوسری گلی کہیں نہ کہیں شہزادے دا مقبرہ موجود ہے انہوں دی سمان حیات لکھ دیں وہ آدھے میں پہنچا
لوگ کھڑے ہیں پڑھتے اذن دخول پہ پڑھتے ہیں زیارت پہ پڑھتے ہیں قرآن دی آیتاں لکھی ہوئی ہیں تے او کھڑے پڑھتے ہیں یادے میں ایویں ایک لمحے واسطے سوچے کاش میں بھی پڑھیا ہو یا ہوندا او آدن رات کو سوتے صبح حافظ قرآن اٹھے ایک لمحہ لگے نا جی علم نور ہے معصوم فرمیندن جس کے دل میں خدا چاہے ڈال دے رات کو سوتے حافظ قرآن اٹھے مراجع مجتہدین کو خبر ملی سجا کیا بھی اتنا عظیم معجزہ بھئی کیمیں کو قرآن دا حافظ ہو گئے قرآن دا آیا کو پتہ لگ دے سجا کیا عربی متون دیاں کتاباں آگا جی منگوایا گیا عربی متون دیاں کتاباں لکھا میں نہ یہ قرآن دا حصہ ہے وہ خیر نہیں یہ قرآن ہے فرمایا نہیں اگر کسی مقام تے ایک لین خط یا چند لفظ بھی قرآن دے ہو بے نا تو حافظ صاحب آدھیں اے قرآن ہے اے قرآن ہے پوچھا گیا حافظ صاحب تو آپ کو کیمیں پتہ لگ دے ساری عربی لکھی پئی ہے کیمیں سنجنے دے اے قرآن ہے تے مثلا اے لمہ دی عبارت ہے اے قرآن ہے تے فقی عبارت ہے کیمیں پتہ چل دے حافظ صاحبہ کن لگے اس واسطے کہ جنہ قرآن دے الفاظ آمدے نے ایسا نور بلند ہو دے میں سمجھ ویندہ اے اللہ دا کلام ہے اے قرآن ہے قرآن نال دلہ میرا جوان میرا بزرگ اگر چاہنے دنیا میں بھی کامیابی اور آخرت میں بھی کامیابی تو قرآن پڑھنا پوسی قرآن نال دل لامنا پوسی کچھ لوگ آدھن بڑی تکلیف ہے جی بے برکتی ہے جی آگا جی محنت بڑی کرنے ہیں کوشش بڑی کرنے ہیں بے برکتی ہے تے گھارے چی کوئی جنہ دا ڈیرہ ہے کوئی شیاطین دا ڈیرہ ہے کتھائیں جنن تے کتھائیں جننیاں ہاں جننیاں وہ نہیں معلوم کیویں آنین دے وقت کیویں نکل ویندے جننیاں بھی ہیں جن بھی ہیں بے برکتی بھی ہے اگر توڑا پروگرام ہوئے ایک عظیم عمل توڑی دھرتی تے گزارش کر رہا جڑے خاص کر پیر صاحبان بیٹھے ہو ناراض نہ ہو سو ہاں ہر کہیں کی نو جان چھٹوے سی جس بندے اس عمل تے عمل کیتا مولا مظلوم کربلا فرمیدن البیت الذی فیہ یقرأ القرآن یحضرہ الملائکہ وَيَحْجُرُهُ الشَّيَاطِينَ میرے مولا فرمیدن جڑے گھر قرآن دی تلاوت ہوئے اس گھر تے اللہ دی رحمت دے فرشتے نازل ہوندے اللہ دی رحمت دے فرشتے نازل ہوندے وَيَحْجُرُهُ الشَّيَاطِينَ میرے مولا فرمیدن شیاطین اس گھر تو دفع ہوئے اتھا شیطان نہیں آنگا اس گھر جن نہیں آنگا او اللہ دی رحمت دا مرکز ہوندے گھر جڑے گھر قرآن دی تلاوت ہوئے ہون اللہ جانے کتنا لطف گنسو اور کتنا میرے حق کے دعا فرمے سو میں کہ گزارش کیتے سارے متوجہ ہو جاؤ کہ گزارش کیتے جڑے گھر قرآن دی تلاوت ہوئے اس گھر تے اللہ دی رحمت دے فرشتے نازل ہوندے اللہ جانے اس گھر دا کیا مقام ہو سی جس گھر تے خود قرآن نازل ہوندے یا علی ہاں اتھا فقط اللہ دی رحمت دے فرشتے نازل نہیں ہوندے بلکہ کوئی چکی پیا چلیں دے کوئی جھاڑو پیا لیں دے کوئی درزی بن کے آیا کھڑے اگر چاہنے تیرے گھارے برکت ہوئے عادت بنا قرآن دی تلاوت دی قرآن دی تلاوت دی عادت اجھیں کچھ بھائی گھبرائے بیٹھے ہو سے مول صاحب انہیں قرآن رسینے انہیں نماز تے آیا مولوی ولدے گلدے بھی نماز تے آمدن میں کڑے نہیں آکے نماز پڑھو بھی میں کیوں آکا ہی تو سارے نمازی چہرے بیٹھے ہو میں اپنے آقا جی علاقے مظفر گڑھ ایک جلسے گیا گڑی تو لتھا دو جوان ہیں سلام میں کہا جی علیکم السلام ماشاءاللہ قبلہ بڑی خوشی ہوئی ہے میں کہ کیا آکھنا چاہتے ہو آدھے ذرا تبلیغ کرائے تبلیغ میں کہ یوں کیوں دی ہے کہ جنہوں کو نماز دا میں کہ میں تو نہیں آتا آکھا لگے کیوں نہیں آتے میں کہ بس میں نہیں آتا نہیں جی ذمہ دار بندے ہو تو سر تے امام میں تسا نہیں آکھنا تے کون آکسی میں کہ جی کم از کم انہاں کو تو میں نہیں آتا آکھا لگے کیوں نہیں آتے میں کہ اس واسطے میں کوئی یقین ہے انہیں بے نمازی ہے ہی کوئی نہ اس واسطے کہ جڑا بے نمازی ہے ان دا تعلق نہ علی نال ہے نہ حسین نال ہے ہاں بے نمازی دا کیا تعلق علی نال شرابی دا کیا تعلق علی نال بے حیات بے غیرت دا کیا تعلق علی نال سود خور دا کیا تعلق علی نال
یتیم دے حق کھامن والے دا کہ تعلق علی نال اور میرا جوان بھائی علی والا تا ایسا ہوں دے جدا قیامت نہیں آوے او کو ناکھ نہ پوے میں علی دا شیعہ ہاں بلکہ میرے مولا فرمامن استقبال کرو اے میرا شیعہ پیا آندا ہے ایک نعرہ سونا بولو سارے حیدری ہاں صورت تو پتہ لگے غلام علی سیرت تو پتہ لگے غلام علی کردار تو پتہ لگے غلام علی اٹھن تو پتہ لگے غلام علی بہن تو پتہ لگے غلام علی اور اس واسطے معصوم فرمیدن کوشش کر زبان دے ذریعے تبلیغ کم کر تے عمل دے ذریعے تبلیغ زیادہ کر صرف نعرے دی حد تک نہ رہے ہاں بعض بندے میں سمیں غریب ہوں دے جھوپڑی اچرہن والے اساں لوگ بڑے بڑے بنگلے بڑے بڑیاں کوٹھیاں مالک سب کو نصیب فرمائے موجھا نہیں ہو منا بھی مالک سا کو محل عطا نہیں کیتا شاید سا کو سارے نال اللہ کو پیار نہیں یاد رکھو اگر کسے بندے تا 50 کروڑ دا بنگلہ ہوئے تے نال ایک غریب دی 50,000 دی جھوپڑی ہوئے اگر قرآن دی تلاوت اس بنگلے چ نہیں ہوں دی اس جھوپڑی چ ہوں دی اللہ دے نزدیک کو بنگلہ محترم نہیں وہ جھوپڑی محترم ہے ہاں مگر ایک گل یاد رکھنی ہے پھر اگلی بات قرآن پڑھ لے پھر صرف پڑھن دی حد تک نہیں سمجھنا ضروری ہے قرآن سمجھنا ضروری ہے اس واسطے کہ مالک حدیث قدسی فرمے دے رب طول القرآن والقرآن یلعنو مالک فرمے دے بہت سارے لوگ ایسے جڑے قرآن پڑھ دیں تے قرآن انہاں دے ہوتے لعنت کریں دے قرآن پڑھ دے بھی ہیں تے قرآن لعنت کریں دے صرف پڑھنا نہیں سمجھنا ہے چلو دو جملے عظمت دے بھی آقا سمجھنا ہے اور اس وقت تک قرآن سمجھ آ نہیں سکتا جب تک انسان وارث قرآن دے دروازے تے نہ ہوئے وہ سارے لو دھران دے قبلہ محب حسین شاہ صاحب گزرین بزرگوں سنی ہو سر یقیناً اپنی مجلس کو تقسیم کریں ہم 3 حصیاں تے شان فرمان تے ارمان ہاں جی اللہ مولا کو سلامت رکھے میں گزارش بھی کرنے کہ قرآن سمجھنا ضروری ہے اور اس وقت تک سمجھ آ نہیں سکتا جب تک انسان وارث قرآن دے دروازے تے نہ آوے کوئی دیا دروازہ ہے ہی نہیں جی تو بندہ قرآن سمجھ سکے تو اپنے نیندر تو نہیں آمن لگ گئی ہاں تے کچھ لوگ آدھے میں قرآن بڑا جانتا میں قرآن بڑا سمجھتا جی میں قرآن میں جانتا کوئی جانتا ہی نہیں ہر قسم دا ترجمہ میرے گھر چے ہر قسم دی تفسیر میرے گھر چے جی میں قرآن میں جانتا کوئی جانتا ہی نہیں میں آدھونا میرا مسلمان بھائی پورا قرآن سمجھنا دور دی بات ہے تو تا بے تا نکتہ ہی نہیں سمجھا بے تا نکتہ سمجھے ہاں دشمن علی تا نہ بنے ہاں قرآن سمجھنا ضروری ہے میرا جوان سمجھنا ضروری ہے اور میں گزارش کی تو اس وقت تک قرآن سمجھ نہیں آ سکتا جب تک انسان وارث قرآن دے دروازے تے نہ ہو جان دے وہ سارے بھی وارث قرآن کون ہیں ایک حدیث تو بڑی مشہور و معروف تو سنیے کہ القرآن مع علی و علی مع القرآن قرآن علی دے نالے علی قرآن دے نالے نبیان دے سردار فرمامنا کے چاندن گویا کہ فرمامنا ہی ہو چاندن قرآن سمجھنا آوی علی تو پوچھی علی سمجھنا آوی قرآن تو پوچھی ایک اور حدیث ہے فرمائے یا علی انت مثل القرآن زندگیاں گزریں تواری مجلساں سنن دے یہ حدیث بھی تو سنی ہو سی کہ اے علی تو مثل قرآن یہ نہیں کیا ہاں جی اگر ایک نظر نہ لٹھا بنجے الا ریب او بی عیب او ہدل للمتقین او امام المتقین علی ہے مثل قرآن یہ نہیں کیا بابا قرآن کتاب ہے جلد ہے تحریر ہے کاغذ ہے علی جسم جسمانیت ہے حیات ہے علی ہے مثل قرآن یہ نہیں کیا یاد رکھو میرے بزرگو بھائیو معصوم فرمیدن قرآن دا ایک ظاہر ہے اس دا 70 باتیں دے
اس 70 باطن دے اندر 700 باطن معصوم فرمیندن جس دا علم اللہ نے اسا 14 کو عطا کیتا ہے۔ بعض دفعہ قرآن دی ایک آیت دی تفسیر بھئی آیت کریں دی ہے، جڑے لوگ آدھن مولوی ولایت نہیں پڑھتے تے مولا دی عظمت نہ کو آندھی نہیں، انہاں تک میرا پیغام پہنچا دے ہو۔ یاد رکھو بس اوقات قرآن دی ایک آیت دی تفسیر بھئی آیت کریں دیئے، بس اوقات آیت دی تفسیر روایت کریں دیئے، بس اوقات روایت دی رہنمائی قرآن دی آیت کریں دیئے۔ یا رسول اللہ مولا آقا پہلی دفعہ مسلم کوٹ مختار سقفی آیا ہے تے رکھی سکی گفتگو کی تیئے تے میرے سامعین پریشان ہو گئے۔ یا رسول اللہ مولا آقا علی ہے مثل قرآن، اس کا مطلب کیا ہے؟ جب میں قرآن پڑھے تو میری مشکل حل ہو گئی۔ مالک فرمیتے لا یمسہو الا المطہرون، اے قرآن او پاک تے طاہر کتابے جے کو پاکیزہ لوگاں تو علاوہ کوئی بھی مس نہیں کر سکتا۔ نندر نہ کرو خدا را، کوئی بھی مس نہیں کر سکتا۔ یا رسول اللہ مولا آقا علی ہے مثل قرآن، یعنی کیا؟ اللہ دے نبی فرمے سے دنیا والے یاد رکھو جی میں نجس بندہ قرآن کو مس نہیں کر سکتا، انہیں پلیت بندے دے دل میں علی بھی نہیں آ سکتا۔ ہاں علی ہے مثل قرآن، قرآن نال دل قرآن نال، قرآن سمجھن واسطے مدرسے ونجنا پوسی، قرآن سمجھن واسطے آل محمد دیاں احادیث دا روایات دا مطالعہ کرنا پوسی۔ سارے پاس دی بات نہیں، میں بالکل اختتام والے پاس سے میرا پیغام پہنچ گیا۔ میں کیا جانتا یار؟ بسم اللہ الرحمن الرحیم دے مطلب تو میرے کو پتہ ہے۔ جوانو تھک گئے ہو، گھبرا گئے ہو، پھر ایک صلوات پڑھو جی میں گھرانہ لائے کی صلوات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم دا کیا مطلب ہے؟ بعض ادھر شروع کرتا ہوں اللہ کے نام سے جو رحمان و رحیم ہے۔ کتنے لفظ ہیں؟ 4 اسم اللہ رحمان رحیم۔ یہ شروع کرتا ہوں کہنا ماننا ہے، ابتدا کرتا ہوں یہ کس کا ماننا ہے؟ یہ آل محمد دروازے تے ویسیں تو تے کو پتہ لگ سی۔ یہ مولوی جڑا کچھ دسیں دے نا آپ کو نہیں دسیں دے، وہ دسیں دے جو سائیاں فرمایا ہے۔ اور سب باقی قرآن سمجھن جو کہ سارے بس دی بات ہی نہیں۔ سارے نماز پڑھ دے ہو، قرآن کیا کہ اقیم الصلاۃ، نماز پڑھو۔ پڑھوں کی میں ایک مرتبہ صلوات دی زحمت فرماؤ سارے حضرات مل کے آل محمد شان تجھے۔ یا اللہ آئیے آغا سید گل مکمل کریں یا بس چکر رہا؟ قرآن کیا کہ اقیم الصلاۃ، نماز پڑھو۔ پڑھوں کی میں کتنی رکعت پڑھوں؟ قیام، رکوع، تشہد، سلام اچ کیا پڑھو؟ وہ ظاہر اچ قرآن نہیں دسیا، وہ وارث قرآن دسیا۔ بھئی نماز پڑھنی ہے تو کی میں پڑھو۔ یہ وجہ ہے کہ سرکار دی خدمت کچھ لوگ ہیں یا رسول اللہ مولا آقا یہ جو قرآن دے اقیم الصلاۃ، نماز پڑھو تے پڑھوں کی میں سرکار فرمائے دیں صلو کما رأیتمونی اصلی، نماز ایمیں پڑھو جی میں کو پڑھدا دیکھو۔ اگر آل محمد دے دروازے دے بندہ آوے ہاں اج دوریاں نہ ہومن ہاں پسچ، اج اختلافات نہ ہومن اگر آل محمد دے فرامین دا مطالعہ کیتا ویندا۔ سرکار فرمیندے نماز ایمیں پڑھو جی میں کو پڑھدا دیکھو۔ بالکل آخری بات میں دو جملے مصیبت دے آکھنا چاہنا، جی میں کو پڑھدا دیکھو۔ توڑے میرے چوں یا توڑے آس پاس بکھر علاقے چوں کسے بندے نے نبیان دے سردار کو نماز پڑھدا ڈٹھے بھی سرکار کی میں پڑھ گئی؟ نہیں ڈٹھا، ساڑھے تک نماز کی میں پہنچی ہے۔ پریشان ہوں دے بھائی، اللہ خیر کرے شرح۔ حجی ساڑھے تک نماز کی میں پہنچی، جبکہ نبیان دے سردار فرمایا نماز ایمیں پڑھو جی میں پڑھدا۔ ایمیں نہیں آکھا گیا کہ العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث ہیں۔ اس دی بھی کو وجہ ہے، سبب ہے یا نہیں ہے؟ اس ساڑھے تک جڑی نماز پہنچیے، اگر تو صحیح اجازت دے میں جلدی جلدی تسلسل گزارش کریں۔ سرکار کے فرمایا ہے
نماز ایویں پڑھو جی میں پڑھتا دیکھو. اللہ دے نبی نے نماز پڑھائی, امیر کائنات نے ڈٹھا, امیر کائنات نے پڑھائی, حسن مجتبیٰ نے ڈٹھا, حسن مجتبیٰ نے پڑھائی, حسین شہید کربلا نے ڈٹھا, اکبر دے بابے نے پڑھائی, علی زین العابدین علیہ السلام نے ڈٹھا, چوتھی سرکار نے پڑھائی, امام محمد باقر علیہ السلام نے ڈٹھا, پنجویں سرکار نے پڑھائی, جعفر صادق علیہ السلام نے ڈٹھا, چھٹی سرکار نے پڑھائی, امام موسیٰ کاظم علیہ السلام نے ڈٹھا, ستویں سرکار نے پڑھائی, علی رضا علیہ السلام نے ڈٹھا, اٹھویں سرکار نے پڑھائی, امام محمد تقی علیہ السلام نے ڈٹھا, نامی سرکار نے پڑھائی, علی نقی علیہ السلام نے ڈٹھا, دامی سرکار نے پڑھائی, حسن عسکری علیہ السلام نے ڈٹھا, حسن عسکری علیہ السلام نے پڑھائی, بیٹھے ہو ٹر گئے ہو, حسن عسکری علیہ السلام نے پڑھائی, زمانے دے امام نے ڈٹھا, زمانے دے امام نے پڑھائی, نواب اربع نے ڈٹھا, نواب اربع نے پڑھائی, شیخ قلینی نے ڈٹھا, شیخ قلینی نے پڑھائی, شیخ صدوق نے ڈٹھا, شیخ صدوق نے پڑھائی, شیخ مفید نے ڈٹھا, شیخ مفید نے پڑھائی, شیخ توسی نے ڈٹھا, شیخ توسی نے پڑھائی, حر عاملی نے ڈٹھا, حر عاملی نے پڑھائی, ابو الحسن اصفہانی نے ڈٹھا, ابو الحسن اصفہانی نے پڑھائی, محسن حکیم نے ڈٹھا, محسن حکیم نے پڑھائی, آغا برجردی نے ڈٹھا, آغا برجردی نے پڑھائی, آیت اللہ خمینی نے ڈٹھا, آیت اللہ خمینی نے پڑھائی, آیت اللہ خامنائی نے ڈٹھا, اسا آیت اللہ خامنائی کو ڈٹھا, تے ساکو ایویں پردے سارے جہان ڈٹھا. علماء دے ذریعے ہی نماز ساڑھے تک پہنچی ہے. اے مراجع یہ جڑا تے کو مراجع مجتہدین دے خلاف بھڑکیں دے اندر ہوں دی توضیح رکھ کے تے کو مسئلے نسیں دے, وہ آپ نہیں نسیں دے, وہ کچھ نسیں دے جو نبیاں دے سردار فرمائے یا اللہ دے بڑھائے ہوئے ہادیاں اور راہبرہ نے سنائے. قرآن نال دل میں گزارش کی دے, قرآن نال اللہ نے تے کو او ہادی عطا کی تیرا رجب گزاری نے سن دے رہن دے ہو, پڑھ دے رہن دے ہو. تیسرے دن تیرے امام نے نبی دے ہتھاں تے آگے قرآن دی تلاوت کی تھی, باپ نے نبی دے ہتھاں تے قرآن دی تلاوت کی تھی, بیٹے نے نو کے نیزہ تے قرآن دی تلاوت کی تھی. بھین رو رو کے ادھی حسین پڑھ قرآن, بھین بازار عبور کرے. اجرکم اللہ, اللہ تمہاری عبادت قبول کرے. اللہ میرے بچے نوجوانہ جوانہ کو قرآن نال انس عطا فرمائے. شاید سارا قرآن تے لگا کچھ نہیں, خرچ نہیں ہویا, احساس او کتھیں دے جندہ کچھ لگے. پتہ ہی کتنا خرچ ہویا قرآن تے, نماز تے, اللہ دے نا تے. میں کو کوئی ایک بین تا ایسی دکھا جڑی ویر دے جنازے تے رسیاں پائی کھڑی ہو. اجرکم اللہ. دنیا دا کوئی غم نہ دیکھو, بل مختصر جی میں ذکر مسائل بھی کرنا چاہنا. ایک بھین تا دکھا میں گزارش کیتے جڑی ویر دے جنازے تے رسیاں پائی کھڑی ہو, جنہ ہے کیتی ہے دنیا دا کوئی غم نہ دیکھو. اس علاقے آلے جڑے پڑھنا لے پڑھ دے ہیں نا رسیاں, باز پڑھ دے ہیں زیبر, احترامن پڑھ دے ہیں. رب اکبر دی قسم ہے جڑی چیز نہ گناہگار رکھا نال میں خود پڑھیے, اے رسیاں نہ ہیں, اے لوہے دے زنجیر ہے. جڑے عصمت دیاں پلیاں دے ہتھائیں چاہیں, اللہ تیرے پردے سلامت رکھے دے, دنیا دا کوئی غم نہ دیکھیں. گرمی دی شدت دی وجہ تو بھائی جان گرم جو ہوئے نا رونے رونے مدینے دو منہ پھر میں دا, نانا دین بچ گئی آدھیاں دی حالت دے.
مرحبا مرحبا اجرکم اللہ، حیاتی دراز حق ادا کیتنے بھئی دنیا دا کوئی کام نہ دیکھو، اللہ تمہارے پردے سلامت رکھے۔ بس روان والے میں گزارش کی تے رسیاں آئیاں، زیور آئے، چھوٹی اندیاں والا جان دے ہو، سب تو پہلے زیور آئے کیندے ہاتھ چ، بس میں مین کرن لگائی تھی 2 منٹ فقط۔ رسیاں زیور آئے کیندے ہاتھ چن، چھوٹی اولاد والا چھوٹے بچے دی طبیعت منفرد ہوندی ہے، جڑا بیمار آکھے نا اماں ظالم زیور گنین، سب تو پہلے 4 سالہ بطول دے ہاتھ اگاں تے بدن سجاد پہلے میں کو پوا، جنہ توجہ نہیں کی دیو پیچھا رہ گئے، جنہ توجہ کی دیو انہوں نے ہے نکل گئی ہے۔ اے پوچھ رہی تا سید سجاد تو پوچھ، جملہ آکھاں توارے وین کرن دے ڈادا، اے پوچھ رہی تا سید سجاد تو پوچھ۔ اس علاقے آلے میرے رات رومان علیہ امام فرمے دین سارا قافلہ گلی دا موڑ پیا مردہ یا میرے دامن کو چھکی ہے یہ، معافی لے سو جو نرم دل سادات بیٹھے ہو، میرے دامن کو چھکی ہے یہ، سرکار فرمے دن میں جو مڑ کے لٹھے نا میں کیا دیتا، میری 4 سالہ بھیڑے تیری ہے نکلے جملے تے، میری 4 سالہ بھیڑے رات وہاں دی پئیے رو رو کیا دیئے، یا اخی قل شمر اللہ یضرب صوت علی وجہی، رو کے آدھئے سجاد کربلا تو گھن کے ای مقام تئی، اے بغیرت میری کانڈ تے مریندہ آیا تے میں صبر کریں دی آئیاں، سجادی بغیرت کو آکھ میری کانڈ تے مارے میرے منہ تے تا نہ مارے۔ مرحبا جی بزرگو، جی بزرگو، جی جوانو، جی جوانو، اللہ حیاتی کر لے، واہ بھئی واہ، کی ادا کیتنے بھی اداداری دا، دنیا دا کوئی غم نہ دیکھو بھئی، اللہ تمہارے پردے یہ جملہ کا لگ دفاع کرنا، رو رو کیا دیئے سجاد کربلا تو گن کے ہی مقام تیئے، بغیرت میری کانڈ تے مرندہ آئے تے میں صبر کریں دیئے، یا سجادی بغیرت کو آکھ میری کانڈ تے بے شک مارے میرے منہ تے تنہ مارے، او میرا بابا چوم دے تھک دانا میری رات پئی وہاں دیئے۔ مرحبا بھئی مرحبا اجرکم اللہ، ہر راک عبادت خیتی ہے، بس 2 منٹ دوین سنو، بس بھائیو رسیاں پاتیاں زیور پاتے احترامن کھڑا آتا، یا بین پلانے محمل آئے، زندگیاں گزری انتواریا مجلسہ سننے، کیرا بندہ جے کو نہیں پتا جو بین پلانا محمل کے ہوندے، پھر بھی قبلہ جی استاد العلماء قبلہ دا جملہ ہے، قبلہ فرمیدین شاید تے کوئی میں علم نہ ہوئے، جڑی آکی جو ہونتے ہاں جنہی اللہ دناتے میرے دیکھے، شاید تے کوئی میں علم نہ ہوئے جو بین پلانا محمل کے ہوندے، قبلہ فرمیدین اگر کری زندگی ساتھ دیوی، ایک بین پلانا اٹھ اپنی حویلی اچھ گھرناوی، آکے اٹھ جب الہامی تے اپنی پرددار کو آکھی آئی اٹھ دی کانڈ تے بہے، ول اٹھ اپنی حویلی اچھ ڈوری تے کو پتہ لگ بے سی علی دی دی کتنی آنکھی ہے۔ اجرکم اللہ، اجرکم اللہ، اللہ تو انہیں برسہ قبول کرے بھی۔ بس رمن والے رسیاں پاتیاں یا بن پلانے محمل آئے، علی دیاں نوحت دیاں ہون سوار ہو منائے محملتے، رومن والا پرددار سوار ہوندیاں آئیں جدہ زینب دیواری آئیں ناظرت یمیناً و شمالو، کئی ویلے سجے دے دیئی کئی ویلے کھبے دے دیئی، رو رو کے آدھئی کن گئے ہو میں کو سوار کرامن والے۔ واہ بھائی واہ بھائی واہ، اجرکم اللہ، حق ادا کیتنے۔ چلو رو پہو زندگی دا پتہ کوئی نہیں، ماہ رجب بیا گزر دائے، میرے دیکھو کوئی حرج نہیں، ماہ رجب بیا گزر دائے، وہ اس علاقے آلے ہو 2 سواریاں آلیہ دیاں بڑیاں عجیب ہیں، کرے سے ویڈ 2 سواریاں آلیہ دیاں بڑیاں عجیب ہیں، کیڑیاں پہلی سواری 28 رجب مدینہ،
جان دے ہو جدا 28 رجب نو بیبیاں گزردیاں آئیں اللہ تیرے وین قبول کرے جدا آلیہ دا قدم گھر تو باہر آمن لگ گئے اکبر دے بابے دی آواز آن دیے غازی پردہ کرا آواز آن دیو پیان دیے جیڑی ماں دی قبر دی ادھی رات واہ بھائی واہ اجرکم اللہ جی جوان لو جی ماتمیوں اللہ پرسہ قبول کرے میں کوشش کرے نہ کوئی آنکھ رہ نہ جائے 2 سواریاں میں گزارش کی تے پہلی سواری 28 رجب مدینہ جدہ بیبیاں گزردیاں جدہ آلیہ دا قدم گھر تو باہر آمن لگ گئے مولا دی آواز آن دیے غازی پردہ کرا او بیان دیے جڑی ماں دی قبر تے ادھی رات نو ویندی آئی او اللہ تیرے پردے سلامت رکھے وات میرے مولا دی آواز آن دی اکبر پھوپی کو سوار کراؤ او میں صدقے ونیا آخری جملہ کوئی آنکھ رہ نہ جائے قبلہ جی میں سوار کرن دا حکم آیا ہے ممکن عباس زانو خم کیتا ہوئے اکبر ماں دا بازو پکڑا ہوئے قاسم محمل دا پردہ ہٹایا ہوئے اونو محمد ماں دی نالین چاہ کے محمل چ رکھی ہوئے اور رومان آلائے پہلی سواری رب اکبر دی قسم 11 محرم جدا بھیرا مرائی کھڑی آئی او چادر لٹائی کھڑی آئی او رسیاں پائی کھڑی آئی رو رو کے آدھے اکبر آوے او میڈا غازی آوے یا باس نالو بیمار دی آواز آئی اماں میں سجا جڑاواں او اماں دربارا وننا ہے